لمے پیر پاسار پی گیا بندہ جانے سمجھدا کسے جگاونا ہے پلٹ پیا ایڈا ہی آرام نہ ستے رہنا کہڑا اٹھاؤ والے آ جانا بالکل اٹھا لینا. میرے والد مرحوم سے اللہ رحم کرے کئی باری پڑھنا بہت کوئی یاد سے انہوں نے ذہین سی بہت قابل آدمی سی اللہ جنت دے میرے جی وہ حصہ کئی باری پنجابی زبان پڑھنا تو مینوں یاد ہے نظر بند ہو گئی 20 سال بند رہی تے شعر پڑھنے جنہ چ کی ہوندا سی کھڑیاں ساریاں منگدیاں لاگ وے تیرا جاگن دا بیڑا جنہیں شادی ہوئی ساریاں آ جائیں بٹھ لاگ دے سب ایسا کروا دے اٹھ جاگ ملا اٹھ جاگ وے تیرے جاگن دا بیڑا ممکن کیر آ گیا نا پھر اٹھنا ہوش سبھال تیری کھڑیاں ساریاں منگدیاں لاگ وے تیرے جاگن دا بیڑا نیند چھڈنا آ گیا سی ہوں گل کر کی پلے لیا